السلام علیکم نعمت غذا دے ناظرین، جی آیاں نوں۔ اج میں تہاڈے لئی چکن دی نا ڈھابا سٹائل دی چکن کڑاہی لے کے آئی آں۔ ڈھابا سٹائل دی تاں چکن کڑاہی تہانوں پتہ اے بہت زیادہ پسند کیتی جاندی اے تے بہت آسانی نال تے بہت تھوڑے ٹائم چ، بہت تھوڑیاں چیزاں نال بن جاندی اے۔ اج میں تہانوں نا ایہہ چکن کڑاہی جیہڑی اے نا بناؤن دا طریقہ سکھاواں گی، جیہڑا تسی بہت زیادہ نا آسانی نال بنا لو گے، بہت مزیدار ہوئے گا تے سب نوں پسند وی بہت آئے گا۔ جاندے او بھئی چکن دے لورز جیہڑے نیں اوہ ڈھابا سٹائل دا چکن بہت زیادہ پسند کردے آ۔ ایہدے لئی میں لیا اے 1.5 کلو گوشت، ادھا کلو پیاز، پنج ست سبز مرچاں، تن ٹماٹر، ادرک لہسن دا پیسٹ، 1 چمچ نمک دا، 1 چمچ ہلدی دا، دادڑ مرچاں دا 1 چمچ لیا آ، کٹیاں لال مرچاں لئیاں نیں تے گرم مصالحے دا نا 1 چمچ لیا وا۔ میں 1.5 کلو گوشت لیا، تسی اپنی مرضی نال جیہڑی اے نا ایہدی مقدار ودھا گھٹا سکدے جے۔ ایہہ ساریاں چیزاں تسی لے کے تے اپنی ریسیپی جیہڑی اے نا، ریسیپی دے سارے انگریڈینٹس اکٹھے کر لو۔ فیر تسی کڑاہی دے وچ تیل پا کے تے پیاز جیہڑا اے نا اوہنوں بھن لو۔ تیل گرم ہون تے تسی پیاز پایو، پیاز فیر زیادہ آسانی نال تے اچھے طریقے نال بھجدا اے۔ پیاز نوں تسی گلابی براؤن کرنا وا، بہت زیادہ کالا نہیں کرنا۔ ایہنوں بھن کے فیر تسی ایہدے وچ گوشت پا لو۔ گوشت نوں تسی بھن کے اچھی طرح براؤن کر لو۔ تہانوں پتہ اے کہ چکن جیہڑا اے نا، اگر اوہنوں پہلوں بھن لیا جائے تے اوہدے وچوں جیہڑی اے نا شان کسے وی قسم دی جیہڑی ہوندی اے اوہ مر جاندی اے تے گوشت دا نا سواد جیہڑا نا ودھ جاندا اے۔ پیاز ساڈے ہن تقریباً براؤن ہو چکے نیں۔ ہن اسی ایہدے وچ اپنا جیہڑا اے نا چکن پاواں گے تے اوہنوں اچھے طریقے نال بھناں گے۔ افطاری دے وچ تہانوں پتہ اے کہ ٹائم تھوڑا ہوندا اے تے جلدی جلدی جیہڑیاں نا ہانڈیاں بناؤن دی کوشش کردیاں نیں خواتین۔ ہن تسی ایہدے وچ پیاز دے وچ لہسن ادرک پا کے تے اوہنوں بھن لو اچھی طرح۔ ہر بندے دی کوشش ہوندی اے کہ افطاری دے وچ نا جلد جلد تے جھٹ پٹ جیہڑیاں ریسیپیز جیہڑیاں نیں نا اوہ تیار ہو جان، کیونکہ نمازاں دا وی وقت ہوندا آ تے ہر بندے دی کوشش ہوندی اے کہ رمضان دے وچ زیادہ توں زیادہ عبادت کر سکے۔ اس واسطے نا زیادہ آسانی نال بنن والیاں جیہڑیاں نا چیزاں بنائیاں جاندیاں۔ میں اپنا گوشت جیہڑا نا ایہدے وچ پا لیا وا۔ گوشت نوں ہن تسی اچھی طرح نا 5 توں 7 منٹ تک اچھی طرح بھننا وا، اینا بھننا اے کہ ایہدا نا براؤن کلر ہو جائے۔ ڈھابا سٹائل دا جیہڑا گوشت اے، ایہہ بچے وڈے سارے جیہڑے نا بہت زیادہ پسند کردے آ تے اکثر بچیاں دی کوشش ہوندی اے کہ باہروں جا کے ہوٹلاں توں کھائیے۔ اک پیالی ٹماٹر دی جیہڑی میں لئی سی، اوہ میں ایہدے وچ پا لئی اے۔ سبز مرچاں پا لئیاں نیں۔ ہن ایہنوں اچھی طرح بھننا اے۔ نمک مرچ جیہڑی لئی سی، ساریاں چیزاں لئیاں سی، اوہناں نوں پا کے تے گوشت نوں اچھی طرح ایہدا مصالحہ بھن لو۔ گوشت پہلاں بھنیا ہوئے تے فیر مصالحے نوں تھوڑا جیہا نا چھٹا مار کے بھن لیو، آسانی نال تے جلدی بھن جاندا اے تے کچا پن وی نہیں رہندا۔ ایس کنڈیشن تے جدوں تہاڈی ہانڈی آؤندی اے تے تسی ایہدے وچ پانی دا چھٹا مارو۔ پانی دا چھٹا مار کے تے ایہنوں تسی دم تے لا دو۔ دم تے لاؤن دی وجہ توں جیہڑا نمک تے مرچ مصالحے ہوندے نیں، اوہ گوشت دے وچ اچھی طرح رچ وس جاندے نیں، جیہڑے اوہدے سواد نوں بہت زیادہ ودھاؤندے نیں۔ ہن اسی اس گوشت نوں 10 منٹ لئی دم تے لا دیواں گے۔ 10 منٹ دم تے دین توں بعد ایہہ گوشت جیہڑا نا بہت اچھی طرح پک گیا وا۔ ایہہ لو جی، تہاڈا بہت ہی اچھا جیہڑا ہے نا ڈھابا سٹائل دا نا چکن تیار ہو گیا وا ہے۔ آپ کھاؤ، روزہ داراں نوں افطاری وچ دیو۔ تے اس ریسیپی نوں بہت زیادہ انجوائے کرو۔ مینوں اپنیاں دعاواں وچ یاد رکھیا جے، سحری تے افطاری دیاں دعاواں وچ یاد کریا کرو۔ ناظرین، جیہڑیاں ریسیپیز اسیں تہاڈے لئی بنائی دیاں، ایہناں دا فیڈبیک ضرور دیا کرو، کیونکہ تہاڈے جیہڑے کمنٹس ہوندے نیں، اوہ ساڈی حوصلہ افزائی کردے نیں۔ کمنٹس بھاویں تہاڈے نیگیٹو ہون یا پازیٹو ہون، ایہہ جیہڑے آ نا، ایہہ ساڈی حوصلہ افزائی کردے نیں، کم کرن دی جیہڑی ہے نا تحریک دیندے نیں تے اچھی توں اچھی زیادہ نا چیزاں بناؤن دی تحریک دیندے نیں۔ اجازت دیو، اللہ حافظ۔